ناظرین مارک حق دی کامیابی نو ایک سال مکمل ہون تے واحدہ بارڈر تے خصوصی تقریب دا انعقاد کیتا گیا جتھے شہریان دی وڈی تعداد نے افواج پاکستان نو شاندار خراج تحسین پیش کیتا۔ تفصیلات دس رہے نے خالد محمود۔ مارک حق دی کامیابی دی پہلی سالگرہ واہگہ بارڈر تے خصوصی تقریب دا انعقاد۔ تقریب وچ قومی ہیروز، سیاسی تے مذہبی شخصیات، طلباء، اقلیتی برادری تے مختلف شعبیاں نال تعلق رکھن والے افراد نے بھرپور شرکت کی تھی۔ شہریاں نے خصوصی پریڈ وچ گہری دلچسپی لئی تے افواج پاکستان نال اپنی والہانہ محبت تے یکجہتی دا اظہار کیتا۔ تقریب دوران فضا پاک فوج زندہ باد دے فلک شگاف نعرے نال گونجدی رہی۔ شرکا نے یادگار شہدا تے پھول چڑھائے تے مارکہ حق دے شہدا دے دردات دی بلندی لئی خصوصی دعاواں بھی کیتیاں۔ پاکستان کو جو عزتیں دی ہیں اور اپنے سے 10 گنا بڑی بظاہر طاقتور دشمن کو جس طرح بنیانوں مرصوص بنتے ہوئے شکست فاش دی ہے، اور آئندہ بھی اگر کوئی وہ اگریشن کریں گے تو منہ توڑ جواب دیا جائے گا۔ ہم وہ قوم ہیں جنہوں نے آزادی بھی مشکلات میں رہ کر لی۔ قائد اعظم کی قیادت میں ہم نے بھرپور اپنے آپ پر ظلم و ستم سہے لیکن آزادی لی، اور آج ہم اپنے پاکستان کا دفاع بھی کریں گے۔ ہم نے انہیں پوری دنیا کے سامنے نیست و نابود کیا اور آئندہ بھی ہماری پاک فوج اسی طرح انہیں شکست دے گی۔ شہریاں دا کہنا سی کہ مارکہ حق دی کامیابی دا ایک سال مکمل ہون تے قوم دے جوش تے جذبے تو ظاہر ہوندا ہے کہ پاکستانی عوام اپنی مسلح افواج دے شانہ بشانہ کھڑی ہے تے ملکی دفاع تے کوئی سمجھوتا نہیں کیتا جا سکتا۔